اگر بندہ ایک حدیث دے ایک ٹکڑے تے عمل کر لوے نا، ایک حدیث دے ایک ٹکڑے تے عمل کر لوے، اللہ مرن تو پہلے ایمان دا ذائقہ بھی دیندا ہے، ایمان دی مٹھاس بھی دیندا ہے، تے اللہ جنت دی خوشبو دی پہلی قسط بھی بندے نو دنیا تے عطا کر دیندا ہے۔ اس حدیث دے پہلے ٹکڑے تے غور فرمانا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے کہ اسی نے جو بیٹھے ہوئے ساں تے نبی پاک نے فرمایا وہی تواڈے چوں کیڑا ہے جیڑا میرے کولوں 5 گلاں سکھ لوے، لیکن اس شرط تے سکھے کہ جیڑیاں وہ 5 گلاں میرے کولوں سکھے گا وہ اگے بھی کسے نو سکھائے گا۔ حضرت ابو ہریرہ فرمان لگے اللہ دے نبی علیہ السلام جی مینوں تسی 5 گلاں سکھاؤ، زندگی رہی تو انشاءاللہ میں 5 گلاں اپنے تک نہیں رکھاں گا، میں انشاءاللہ اللہ دے بندیاں نو بھی سکھاواں گا۔ جدوں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے اینی گل کہی نا، توجہ فرمانا، حضرت ابو ہریرہ فرماندے نے فَأَخَذَ بِيَدِي فَعَدَّ خَمْسَةً، نبی پاک نو اینی خوشی ہوئی، نبی علیہ السلام نے میرا ہاتھ پھڑ لیا تو پھر نبی علیہ السلام نے میرا ہاتھ پکڑ کے مینوں 5 باتاں سکھائیاں۔ ایک منٹ روک کے ذرا غور کرو ہاں یار، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کنے خوش نصیب نے جنہ دا ہاتھ نبی پاک دے ہاتھ تے وے۔ یار اج کو اٹھ کے ان صحابہ دے بارے زبان دراز کرے تے دسو اید نالوں بڑی بدبختی کیڑی ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے میرے ابو ہریرہ سب تو پہلی بات اتق المحارم تکن عابد الناس، میرے ابو ہریرہ سب تو پہلی بات اے وے، یہ تے انشاءاللہ اسی گل رکھنی ہے، باقی 4 گلاں پھر کریں گے۔ آپ نے فرمایا نہیں کرنی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام نے ارشاد فرمایا سب نالوں پہلی بات اے وے اتق المحارم تکن عابد الناس، اللہ تبارک و تعالیٰ نے جڑیاں چیزاں حرام کر دیتیاں نے نا، حرام چیزاں نو چھڑنا تیرا کم ہے، ایمان دا ذائقہ عطا کر کے، جنت دی خوشبو عطا کر کے، ایمان دی مٹھاس عطا کر کے سب نالوں بڑے عبادت گزاراں دے صف اندر شامل کر دینا رب العالمین دا کام ہے۔ لو جی تواڈے جو جڑا بندہ چاہندا نا اللہ پاک مینوں سب نالوں بڑا عبادت گزار بنائے، توجہ رکھنا، سب نالوں بڑا عبادت گزار بنن واسطے تہجد گزار ہونا ضروری نہیں، سب نالوں بڑا عبادت گزار بنن واسطے چلے کرنا ضروری نہیں، سب نالوں بڑا عبادت گزار بنن واسطے روزانہ قرآن دے 10 پارے پڑھنا ضروری نہیں۔ 4 قسم دے حرام اگر بندہ چھڑ دوے، 4 قسم دے حرام اگر بندہ اپنی زندگی چو کٹ دوے، اللہ سب نالوں بڑا عبادت گزار بھی بنا دیندا ہے، اللہ ایمان دا ذائقہ بھی دے دیندا ہے، ایمان دی مٹھاس بھی دے دیندا ہے، تے اللہ پاک جنت دیاں خوشبوواں بھی عطا فرما دیندا ہے۔ بھائی جان ایمان دی مٹھاس الفاظ اندر بیان نہیں ہو سکتی، ایمان دا ذائقہ الفاظ اندر بیان نہیں ہو سکتا، جنت دی خوشبو الفاظ اندر بیان نہیں ہو سکتی، اے روحانیت، اے طمانینت ککھاں دی کلی چ بھی رہ کے اے خزانہ اوہی محسوس کردا ہے جنہوں اللہ پاک اے خزانہ عطا فرما دیندے نے۔ لو جی جنت دی خوشبو دنیا تے لین واسطے، ایمان دی مٹھاس لین واسطے، ایمان دا ذائقہ لین واسطے اور سب نالوں بڑا عبادت گزار بنن واسطے 4 طرح دے حرام چھڈنے ضروری نے۔ مل کے بولو کنے طرح دے حرام؟ لو جی میرا درس تقریباً کمپلیٹ ہو گیا، ہن میں 1 2 3 تے 4 اے 4 حرام تھانوں گنان لگا، غصہ نہ کرے آجے۔ ہر مسلمان نہیں نا تے ہر دوسرے تیسرے مسلمان نو یا اے 4 حرام لگے نے یا 4 حراماں چو ایک نہ ایک حرام تے ہر دوسرے تیسرے مسلمان نو لگا ہے، جے دی وجہ تو زندگی چ افراتفری ہے، پھڑ لو ہے، بے چینی ہے، جہنم جان تو پہلے زندگی جہنم ہے، نہ گھر اندر سکون، نہ کاروبار اندر سکون، نہ اندر سکون، نہ باہر سکون۔ بس دعائے کرو اللہ پاک سانو چھیتی چھیتی اے 4 حرام چھڈ کے اللہ پاک سانو ایمان دی مٹھاس حاصل کرن دی توفیق عطا فرما۔ سب نالوں پہلا حرام جڑا چھڈنا ہے نا جی 4 چیزاں چاہیے جے، عبادت گزار سب نہ وڈا،
جنت دی خوشبو، ایمان دی مٹھاس، ایمان دی خوشبو، ایمان دی حلاوت، ایمان دا ذائقہ، سب نالوں پہلا حرام جڑا چھڑنا ضروری ہے۔ سنیے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے۔ اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عن نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ اے چار حرام چھڑنا تہاڈا کام ہے، میں اللہ سب نالوں بڑا عبادت گزار بنا دیاں گا، جنت دی خوشبو عطا کر دیاں گا، ایمان دی مٹھاس عطا کر دیاں گا، ایمان دا ذائقہ عطا کر دیاں گا۔ سنو اے لوگو، سب نالوں پہلا حرام ہے وے، اور میرے ویریو حرام بولنا بھی نہیں، زبان نالوں جڑے حرام کام نے کرنے بھی نہیں۔ فرمایا زبان دا حرام چھڑنا تیرا کام ہے، ایمان دی مٹھاس عطا کر دینا میں رب العالمین دا کام ہے۔ مسلمانوں زبان دا حرام لگ گیا، توجہ فرمانا، کسے دی عزت محفوظ نہیں ہے، چگلی کردہ ہے، غیبت کردہ ہے، لوکاں دیاں عزتاں تے حملے کردہ ہے، لوکاں تے بہتان بازی کردہ ہے، لوگاں دی پکڑی اچھال ہے، لوگاں دے بارے بد زبانی کردہ ہے، گندیاں گالاں کردہ ہے۔ میرے نوجوانوں جے مرن تو پہلے ایمان دی مٹھاس، ایمان دا ذائقہ، ایمان دی حلاوت، جنت دی خوشبو چاندے جے، اے زبان دے حرام گوڑوں میں بچنا ہے، کسے دی غیبت نہیں کرنی، کسے نو گالی نہیں دینی، کسے نو بدنام نہیں کرنا، کسے دی عزت حملہ نہیں کرنا۔ سنو نبی علیہ السلام نے کی فرمایا ہے، میرے پیغمبر فرماندے نے او بھی بندہ سود خور ہے جڑا بینک دے کولوں سود لیندا ہے، او بھی بندہ سود خور ہے جڑا کسے بندے نو سود تے پیسے دیندا ہے۔ پر نبی علیہ السلام نے فرمایا او میرے صحابہ، سب نالوں وڈا سود جڑا زبان دا سود ہے، سب نالوں وڈا سود خور انسان ہوئے جڑا کسی اپنے مسلمان بھرا دی عزت دے بارے زبان دراز کردا ہے، جڑا کسی مسلمان نو نہ حق بے عزت کردا ہے، جڑا کسی مسلمان دی عزت تے نہ حق حملے کردا ہے، جڑا کسی مسلمان دی نجائز تے نہ حق غیبت کردا ہے، چگلی کردا ہے، انہوں بدنام کردا ہے۔ میرے پیغمبر فرماندے نے سب نالوں وڈا سود خور انسان ہے۔ آپ نے فرمایا میں معراج دے ایک موقع تے ویکھیا اللہ پاک نے کئیاں بندیاں نو تانبے دے ناخن دتے نے، یخمشون وجوہہم وصدورہم، تانبے دے ناخن نے اپنے سینے بھی چھلنی کر رہے نے، چہرے بھی چھلنی کر رہے نے۔ پوچھیا جبریل ہے کیڑے بدبخت نے جنہاں دے تانبے دے ناخن نے تے اپنا چہرہ بھی چھلنی کر رہے نے تے سینہ بھی چھلنی کر رہے نے۔ فرمایا اللہ دے نبی اے او لوگ نے یقعون فی آرازہم، اے او لوگ نے جڑے دنیا تے لوگاں دیاں عزتاں تے حملے کر دے سن، جڑے لوگاں دیاں غیبتاں کر دے سن۔ آؤ میرے نوجوانوں، میرے بزرگوں، اگر کوئی بندہ گناہگار ہے، اگر کوئی مولوی گناہگار ہے، اگر کوئی سیاستدان گناہگار ہے، اگر کوئی رشتہ دار گناہگار ہے، کنڈ پیچھے تینوں پگڑی اچھالن دی اجازت نہیں، غیبتاں تے چگلیاں دی اجازت نہیں۔ اللہ کو دعا کریا کر، اللہ پاک انہوں ہدایت دے دے تے اللہ پاک ساڑے ساریاں دے سارے گناہ ہی معاف فرما دے۔ بھائی جان جڑا نماز اندر رونا نہیں نہ آندا، تہجد اندر رونا نہیں آندا، ذکر وال دل مائل نہیں ہوندا، امام دی مٹھاس نہیں ملدی، میرے بھائی جان امام دا ذائقہ نہیں ملدا، جنت دی خوشبو نہیں ملدی۔ اسی ساری زندگی نمازاں پڑھ کے بھی اعلیٰ درجے دی عبادت گزار نہیں بندے۔ میرے بھائی جان جنوں زبان دا حرام لگ جائے وہ بندہ برباد ہو گیا، برباد۔ کسے چھوٹے کولو وڈے دی عزت محفوظ نہیں، معاف کرنا، بڑے کولو چھوٹے دی عزت محفوظ نہیں۔ اے لوگاں دی کردار کشی کردہ ہے، پران دے ڈارا بناندہ ہے، بدنام کردہ ہے، ذلیل کردہ ہے، غیبت کردہ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کائنات دا بدترین انسان ہے جنوں زبان دا حرام لگ جائے۔ یار ایک دلوں کے دعا کرو، اللہ سونیا تیری مہربانی تو سانو گونگا نہیں بنایا، اللہ سانو زبان دے حرام تو بچن دی توفیق دے دے۔
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا ہے حرام دے کولو جڑا 4 قسم دے حرام دے کولو بچ جائے اللہ پاک انہوں 4 انعام دیندہ ہے، اعلیٰ درجے دا عبادت گزار بنا دیندہ ہے، جنت دی خوشبو عطا کر دیندہ ہے، ایمان دا ذائقہ عطا کر دیندہ ہے، ایمان دی مٹھاس عطا کر دیندہ ہے۔ سب نالوں پہلا حرام زبان دا حرام ہے، زبان دا حرام ہے۔ فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔